الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بکرۃ واسیلا جس رستے تو سنت دی مہک آوے جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے تے قرآن و سنت دے رنگ اندر
توحید و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیے او جگ رس دے سارا رس جائے کلے اللہ کو منگنا چاہیے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے جو ساری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، حاجت روا بھی ہے، مشکل کشا بھی ہے، غوث اعظم بھی ہے، دستگیر بھی ہے، اعلیٰ کلی شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے۔ ساریاں تعریفاں اس کلے عرش والے رب دی ذات واسطے، درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، گھراں دے اندر پردے دے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، نبی رحمت دو عالم پیغمبر سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن تو بعد جیڑی چیز میرے اور تواڈے واسطے ضروری ہے، لازم و ملزوم ہے، وہ چیز اے ہے کہ اسی سونے نبی دی جان تے پہچان کریے، آپ دی معرفت حاصل کریے، آپ دا تعارف حاصل کریے، آپ دی جان تے پہچان کریے، کیونکہ جس پیغمبر دا میں تے تساں کلمہ پڑھیا ہے اس پیغمبر نو کائنات دا ذرہ ذرہ جان بھی چکیا ہے اور آپ نو پہچان بھی چکیا ہے۔ سیدنا حضرت آدم علیہ السلام تو لے کے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام تک سارے اللہ دے انبیاء اور رسول آپ نو جان دے بھی نے اور آپ نو پہچان دے بھی نے، اور سارے اللہ دے فرشتے زمین و آسمان دے تمام ملائکہ میرے پیغمبر نو جان دے بھی نے، پہچان دے بھی نے۔ جمادات، نباتات، حیوانات، جنات، درندے، پرندے، چرندے، حتیٰ کہ جانور بھی میرے پیغمبر نو جان دے بھی نے اور میرے پیغمبر نو پہچان دے نے۔ الغرض افسوس اس بات ہے کہ اگر صحیح معنی دی اندر نبی رحمت دو عالم پیغمبر سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو صحیح معنی اندر جانیا پہچانیا نہیں تو آج دے انسان نے نہیں پہچانیا، مسلمان نے نہیں پہچانیا اور آپ دا کلمہ پڑھ کے نہیں پہچانیا۔ میرے محترم بھائیو، اگر اسی نبی پاک نو جانیا پہچانیا ہوندا اج فرقہ وریت نہ ہوندی، فرقہ بندی نہ ہوندی، آج ساڑیاں الگ مساجدہ نہ بندیاں، الگ الگ مولوی نہ بندے، الگ الگ فتوے تے مسئلے نہ بندے، اگر اسی نبی پاک نو جانیا پہچانیا ہوندا۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن جس موضوع نو میں بیان کرنا چاہنا اس موضوع نو اپنے دل و دماغ دیاں تختیاں اور پھٹیاں تے منقش کر کے لے جاؤ۔ اس موضوع دا نام ہے پہچانے پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ تو آئیے ذرا غور کرنا،
اللہ مالک اگے دعا ہے اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. پھر میرے سمیت سانو ساریاں نو سن سنا کے اللہ تعالیٰ عمل دی بھی توفیق عطا فرمائے. آئیے ذرا غور کرنا. میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد درودی چھل پہ جانی چاہیے صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے. میرے محترم بھائیو 26 پارے تے سورت دا نام سورہ فتح ہے. سپارے دا رکوع 9 تے سورت دا رکوع 6. اللہ اکبر. اللہ گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جائے. اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا. ترجمہ کیے رب دا قرآن ہے. میں دس رہا سورہ فتح سپارے دا رکوع 9 سورت دا پہلا رکوع ہے. اللہ فرماندے نے اے میرے سونے نبی جی انا ارسلناک بے شک میں رب نے تینوں بنا کے بھیجے ہے. اللہ جی تسی اپنے محبوب پیغمبر نو کی بنا کے بھیجے ہے. اللہ اکبر. اللہ فرمایا شاہداں و مبشراں و نذیرا. میں اپنے نبی نو شاہد بنا کے بھیجیا ہے مبشر بنا کے بھیجیا ہے اپنے پیغمبر نو نذیر بنا کے بھیجیا ہے. اللہ اکبر. اللہ سونیا اے تیرے بندے کہندے نے پھر سانو کی کرنا چاہیے. ایسے نبی نو تو اینی عظمت دیتی ہے شان دیتی ہے پھر سانو کی کرنا چاہیے. فرمایا کائنات دے لوگو لتؤمنوا باللہ و رسولہ. ایسے نبی تے اور ایسے نبی دے رب تے تسی ایمان لے کے آؤ. تسی ایمان لے کے آؤ. اللہ جی ایمان بھی لے آندا ہون کی کرنا ہے. فرمایا وَتُعَزِّرُوهُ دین دے معاملے دے اندر میرے نبی دی مدد کرنی ہے. دین دی اشاعت دے اندر دین دے کم دے اندر میرے پیغمبر دی نصرت کرنی ہے. آپ دی ہیلپ کرنی ہے آپ دی مدد کرنی ہے. اللہ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ اس نبی دی عزت بھی کرنی ہے او دی توقیر بھی کرنی ہے او دا ادب بھی کرنا ہے او دا احترام بھی کرنا ہے اس نبی دی جان تے پہچان بھی کرنی ہے. میرا موضوع پہچانے پیغمبر. آؤ لوگو اپنے پیغمبر نو پہچانو اپنے رسول نو پہچانو اپنے مرشد تے راہبر تے کملی والے مصطفیٰ نو پہچانو. اللہ اکبر. اللہ جس پیغمبر نو اللہ دے سارے انبیاء تے رسول بھی جان دیتے پہچان دینے. تو سا کہنا دلیل کی ہے. تیسرا پارا رب دا قرآن ہے سورہ آل عمران ہے. اللہ تعالیٰ نے عالم ارواح دے اندر تمام انبیاء دی ارواح نو جمع فرمایا تے انہاں کو ایک وعدہ لیا جیدہ نقشہ اللہ دے قرآن نے کٹیا ہے. فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ
رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاہدین۔ نقشہ اتارے رب دے قرآن نے، فرمایا کائنات دے لوگو، اللہ تعالیٰ نے عالم ارواح دی اندر سارے انبیاء نو میرے پیغمبر دی جان پہچان کروائیے، پھر انہاں تو وعدہ لے آئے کیا تسی اس بات پورے اترو گے کہ نہیں اترو گے؟ اللہ اللہ سارے نبیاں اقرار کیتا میرے محترم بھائیو، پھر اللہ نے پریکٹیکل بھی کیتا ہے، اللہ نے پھر دیکھئے آیا کہ اے سارے نبی اس بات پکے بھی نے کہ نہیں؟ اللہ اللہ میرے محترم بھائیو، صحیح البخاری دی روایت ہے، میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو اللہ نے معراج کرائی ہے۔ معراج دی رات میرے پیغمبر علیہ السلام دے نال سیدنا حضرت جبرائیل علیہ السلام بھی نال نے، میرے پیغمبر پہلے آسمان تے گئے، پھر دوسرے آسمان تے گئے، پھر تیسرے آسمان تے گئے، پھر چوتھے پانچویں چھٹے ساتویں آسمان تے گئے، ہر آسمان تے مختلف انبیاء دے نال میرے پیغمبر دی ملاقات ہوندی ہے۔ کائنات دے لوگو جناب جبریل میرے پیغمبر دے نال نے، میرے پیغمبر جس بھی اسمان تے جاندے نے، جس بھی نبی دے نال میرے پیغمبر دی ملاقات ہوندی ہے، جناب جبرائیل علیہ السلام میرے پیغمبر دا تعارف نہیں کروان دے، آپ دا خاندان نہیں دس دے، آپ دا قوم قبیلہ نہیں دس دے، اللہ اللہ بلکہ میرے محترم بھائیو جیڑا بھی نبی میرے پیغمبر نو ویندا ہے انج کر کے اگوں کھڑا ہو جاندا ہے، میرے آقا دا بڑے پیارے الفاظ دے نال، بڑے اعلی القبات نال میرے آقا دا استقبال بھی کردا ہے تے میرے سونے نو سلام بھی کردا ہے۔ ہر نبی اللہ دا جیڑا بھی نبی آسمان تے میرے پیغمبر نو ملے ہے انہیں آپ دا استقبال بھی کیتا ہے، آپ نو سلام بھی کیتا ہے۔ کوئی نبی کہہ رہے مرحباً بن نبی صالح، کوئی کہہ رہے مرحباً بی ابن صالح، میرے آقا نو جیڑا بھی نبی ملدا ہے آپ نو سلام بھی کردا ہے، آپ دا استقبال بھی کردا ہے۔ تلونڈی دیو باسیو، اردا گروتوان والیو ساتھیو، اس بات تو اس چیز دا پتہ چلیا، اس حدیث تو اس چیز دا پتہ چلیا کہ سارے نبی، سارے اللہ دے پیغمبر میرے نبی نو جان دے بھی نے تے بولو میرے آقا نو پہچان دے بھی نے۔ خطیب جمعے دی اندر سامعین نو بلائے تے بول سکدے نے، کوئی عرض نہیں۔ سارے نبی میرے پیغمبر نو جان دے بھی نے تے بولو میرے آقا نو پہچان دے بھی نے۔ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو، کلے نبی نہیں جان دے، میرے نبی نو اللہ دے فرشتے بھی جان دے نے، آپ نو اللہ دے تمام فرشتے بھی جان دے پہچان دے نے۔ دلیل کی اللہ دا قرآن ہے، رب دا قرآن ہے، بائیاں پارے سورہ احزاب تے پہچانے پیغمبر موجودہ بیانے، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ فرمایا کائنات دے لوگو بے شک میں رب تے میرے فرشتے، میں رب تے میرے فرشتے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی،
میں رب تے میرے فرشتے سونے نبی تے درود بھی بھیجدے نے سلام بھی بھیجدے نے یا ایھا الذین آمنو صلو علیہ وسلموا تسلیما اے کائنات دے لوگو اے ایمان والیو تسی بھی میرے نبی تے درود بھی بھیجیا کرو آپ تے سلام بھی بھیجیا کرو اللہ اللہ آقا تے درود پڑھنا ہے صبح بھی پڑھنا ہے شام بھی پڑھنا ہے صحیح حدیث جامع ترمذی دے اندر میرے آقا نے فرمایا جیڑا بندہ 10 مرتبہ صبح میرے تے درود پڑھ دے 10 مرتبہ شام نو پڑھ دے کل قیامت والے دن ایسے بندے دی میں شفاعت کر کے انہوں رب کو جنت لے دیواں گا اللہ اللہ پھر سن لو ترجمہ بھی نوٹ کر لو آقا تے درود تے سلام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارہ مل گئیاں اللہ اکبر اللہ میرے محترم بھائیو جیڑا بندہ نبی پاک تے ایک مرتبہ درود پڑھ دے جامع ترمذی دی روایت ہے آقا فرماندے نے اللہ تعالیٰ او دے تے 10 رحمتاں دا نزول کر دیندا ہے 10 گناہ اس بندے دی اللہ معاف کر دیندا ہے تے 10 درجے اللہ جنت دی اندر بلند کر دیندا ہے ایک مرتبہ درود پڑھیے تے جیڑا 24 گھنٹے سونے تے درود ہی پڑھدا رہندا ہے او دے تے پھر میرے محترم بھائیو 24 گھنٹے ہی رب دیاں رحمتاں اتردیاں نے اللہ اکبر اللہ میں دس رہا ہاں قرآن پاک دے اس مقام تو ان اللہ و ملائکتہ اوے کائنات دے لوگو اللہ بھی نبی پاک تے درود بھیجدا ہے اللہ دے فرشتے بھی بھیجدے نے اوے تلونڈی والیو سوچو تے صحیح اے جڑے فرشتے میرے پیغمبر تے درود بھیجدے نے سلام بھیجدے نے کیوں بھیجدے نے اس واسطے اے فرشتے میرے نبی نو جان دے بھی نے تے بولو آقا نو پہچان دے بھی نے دوسری دلیل صحیح البخاری دی روایت ہے میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج دی رات میرے پیغمبر جدو پہلے آسمان تے گئے جناب جبریل امین علیہ السلام آپ سرکار دے نال نے میرے مرشد پاک دے نال نے پہلے آسمان تے گئے نا جناب جبرائیل علیہ السلام نے پہلے آسمان دے دروازے تے جا کے دستک دیتی اگوں پوچھیا گیا من کون ہے جبریل کہندے آنا جبریل میں جبریل ہاں پوچھیا جاندا مما کا تیرے نال کون ہے جبریل کہندے محمد صلی اللہ علیہ وسلم کڈا پیارا کڈا سونا کڈا میٹھا کڈا سچا نام ہے اللہ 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 کڈا سونا نام محمد او کڈا سونا نام محمد آتے جد کوئی منہ ہلاوے ایک لب دجے لب دے تائیں او ایک لب دجے لب دے تائیں کوٹ کوٹ جفیاں پاوے میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم پہلے آسمان تے گئے، جبریل نو پوچھیا جاندا تو کون ہے؟ حضرت سیدنا جبریل فرماندے نے اللہ اللہ آنا جبریل، میں جبریل ہاں۔ پوچھا جاندا مما کا تیرے نال کون ہے؟ جبریل کی کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ او یارو اے حدیث سنیا جے تے اپنے سینے ٹھار لیا جے، اپنے کلیجیاں تے ٹھنڈ پا لیا جے، اپنے ایمان نو تازہ کر لیا جے۔ او یارو جناب جبریل پہلے آسمان تے جاندے نے، دوجے تیجے چوتھے پانچویں چھٹے ساتویں آسمان تے جاندے نے، ہر آسمان تے جناب جبریل میرے پیغمبر دا نام لیندے جا رہے نے، آسماناں دے دروازے کھل دے جا رہے نے، میرے پیغمبر دا نام لیندے جا رہے نے، آسماناں دے دروازے کھل دے جا رہے نے، اور میرے پیغمبر آسماناں دیاں بلندیاں چڑھ دے جا رہے ہیں۔ جبریل نے آپ دا خاندان نہیں دسیا، قوم قبیلہ نہیں دسیا، برادری نہیں دسی، آپ دا نام لیندے نے، آسمانہ دے دروازے کھل جاندے نے۔ کیوں کھل دے نے؟ اس واسطے سارے فرشتے میرے پیغمبر نو جان دے بھی نے تے بولو آپ نو پہچان دے بھی نے۔ اللہ اللہ کلے نبی نہیں جان دے، کلے فرشتے نہیں آپ نو جان دے، جنات بھی آپ نو جان دے۔ کون جان دے نے؟ ہولی نہ لیا جے کدے تو چمبڑ نہ جان، جن بھی نبی پاک نو جان دے نے۔ دلیل کیے رب دا قرآن سورہ جن نے پہلا مقام ہے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے۔ میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا رب دا قرآن پہ پڑھ دینے۔ سبحان اللہ۔ ایتھے کاری قرآن پڑھے، میں پڑھا، کوئی اور حافظ صاحب قرآن پڑھن تو لوگ کہتے ہیں ماشاءاللہ کڈا سونا قرآن پڑھ رہا ہے۔ او یارو اسی تے ادنا تو ادنا گناہگار جے امتیاں، اسی قرآن پڑھنے ہاں، لوگ کہندے نے ماشاءاللہ بڑا سونا قرآن پڑھ دینے، لیکن میں صدقے قربان جاواں اس پیغمبر تو، اس مرشد تو جس نبی دے سینہ تہرتے آپ دے قلب تہرتے قرآن نازل ہویا ہے۔ او یارو جس نبی تے قرآن نازل ہویا ہے او نبی جدو قرآن پڑھدا ہوئے گا کڈا سونا لگدا ہوئے گا۔ میرے آقا قرآن پہ پڑھ دینے، جنات دی جماعت مشرک جن انج کر کے جا رہے ہیں، تے جدو انہاں نے میرے پیغمبر دی قرآن پڑھن دی آواز سنی، تلاوت قرآن پاک سنی، اے رک جاندے نے، ٹھہر جاندے نے تے قرآن سننا شروع کر دیندے نے۔ جدو قرآن سن لیندے نے ایک ہی کر دینے، اے جناب کلمہ پڑھ لیندے نے، میرے آقا دے مرید بن جاندے نے۔ اللہ اللہ میرے محترم بھائیو، نبی پاک دے قرآن پڑھن دی آواز انہاں جنہ دے کنہ دے اندر گئی، انہاں نے اپنا مذہب چھڑ کے جناب مسلمانہ والا مذہب، اسلام والا مذہب قبول کر لے آئے۔ اللہ اکبر اللہ تے وعدہ کر دینے قرآن سنن تو بعد اسی بھی قرآن سننے ہیں نا، جمعہ دی اندر سننے ہیں، درساں دی اندر سننے ہیں، نماز تراویح اندر سننے ہیں، رمضان دی اندر اسی پڑھ دے بھی ہیں، قرآن پڑھانے بھی ہیں۔ اللہ اللہ میرے محترم بھائیو، کدی ساڈے اندر انج دی تبدیلی نہیں آئی، انج دا انقلاب برپا نہیں ہویا جیسا انقلاب برپا انہاں جنہ دی زندگی چ ہو چکی آئے۔ قرآن سندے نے تے کی کہندے نے؟ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا یہدی الی الرشد۔ اے 29 پارہ سورہ جن یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ ترجمہ سن لو، جنہاں نے جدو قرآن سنیا تے کی کہندے نے؟ اسی اج وعدہ کرنے ہاں، اج تو بعد اسی اللہ نال شرک کرنا۔
तुसी भी बोलो तुसी भी शिरक करना नहीं करना। ओ यारो जिन्ना ने मेरे पैगंबर नू जानिया भी है आप नू पहचानिया भी है उन्होंने वादा किया कालू समेना इन्ना समेना अल्लाह अल्लाह असी सुन लिया और असी इहदे ते इताअत करांगे फरमा बरदारी करांगे अज तो बाद असी अल्लाह नाल शिरक नहीं करांगे। अल्लाह अल्लाह मेरे मोहतरम भाईओ जेड़ा बंदा मुशरक है उन्हें मेरे पैगंबर नू जानिया भी नहीं पहचानिया भी नहीं। ओए मेरे मोहतरम भाईओ शिरकिया अमाल केड़े ने अगर असी पैगंबर नू जानिया पहचानिया हुंदा अपने मकानां दे उपर काली हांडी मुदी मार के ना रख दे अगर असी अपने पैगंबर नू जानिया पहचानिया हुंदा मेरे मोहतरम भाईओ अपनी गाड़ी दे नाल छोटे बच्चे दा जूता ना लटकांदे अगर असी नबी नू जानिया पहचानिया हुंदा अपने हत्थां दे अंदर जनाब धागे ना बंदे कड़े ना पहनदे छल्ले ना पहनदे गिद्दड़ सिंगियां संभाल संभाल के ना रख दे रोजा लव पत्थर संभाल संभाल के ना रख दे अल्लाह अल्लाह गैरुल्लाह दे ना दी नजरों नियाज भी ना देंदे ते गैरुल्लाह नू मदद वास्ते पुकारदे भी ना। अगर असी नबी पाक नू जानिया पहचानिया हुंदा गैरुल्लाह नू मदद वास्ते ना पुकार दे गैरुल्लाह दे ना दी नजरों नियाज ना देंदे। मेरे मोहतरम भाईओ जिस बंदे ने कड़ा पहने है छल्ला पहने है धागा गुट ते बने है अपने मकान दे उपर काली हांडी मुदी मार के रखी है अपनी गड्डी दे नाल बच्चे दा जूता लटका के रखिया है उन्हें मेरे पैगंबर नू जानिया नहीं उन्हें मेरे पैगंबर नू पहचानिया नहीं। आओ लोगो अपने पैगंबर दी जान पहचान कर लो मुर्शद पाक दी जान पहचान कर लो कमली वाले मुस्तफा दी मार्फत हासिल कर लो। अल्लाह अकबर अल्लाह जिन्ना ने कुरान सुनिया है उन्हां दी जिंदगी बदल गई है। और नौजवाना असी कुरान पढ़ने साड़ी जिंदगी कोई नहीं बदलती इल्ला माशाअल्लाह कोई कुरान पढ़दा होए मगर इस दौर अंदर साडे घरां दे अंदर मौसीकी चल रही है गाने चल रहे ने हर बंदा गाने सुन रहा है फिर कहंदे ने घर च अग लग जाती है खून दे छींटे वजदे ने घर च नुकसान हो जाता है फलां जी बीमार हो जाता है फलां जनाब बीमार हो जाता है क्यों होंदे ने उत्थे जादू टूने दा असर होंदा है शयातीन दा असर होंदा है। सही मुस्लिम दी रवायत है नबी पाक ने फरमाया अपने घरां नूं कब्रिस्तान ना बनाओ अपने घरां दे अंदर रब दा कुरान भी पढ़िया करो ते नफली नमाज भी पढ़िया करो। असी मस्जिद आके फर्जी नहीं पढ़ते तो घर नफली कितों पढ़ते होवांगे। दुआ करो अल्लाह मैनू तुहानू 5 वक्त का पक्का सच्चा नमाजी बनाए। मेरे मोहतरम भाईओ घरां अंदर नफली नमाज पढ़िया करो कुरान पाक भी पढ़िया करो जिथे कुरान पढ़िया जाता है उत्थे रब दियां रहमतां आ जांदियां ने उत्थे बरकतां आ जांदियां ने। ओ यारो कुरान पढ़िया करो अपने मकान अंदर अपनी दुकान अंदर कुरान पढ़िया करो। और एदी दावत मैं इंज देना चाहना मेरे एक भाई फरमाइश कर रहे सन जरा तवज्जो करना मुसलमानो कुरान दे नेड़े आओ ए कुरान दे नाल आइया बहारां मुसलमान कुरान दे नेड़े आओ ए कुरान दे नाल आइया बहारां कलामे खुदा नू जिन्ना सीन लाया उन्हां लई ते रहमतां हजारां हजारां। मैं कुरान दे हर सिपारे तो सदके जिन्हों कुरान नाल प्यार कहो सुभान अल्लाह। मैं कुरान दे हर सिपारे तो सदके होया जिस ते नाज़िल उस प्यारे तो सदके है कुरान दे नाल दिलों प्यार पालो है कुरान दे विच मुनाफे हजारां। आइए जरा तवज्जो कर दे जाना एंड दियां बातां मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी नू
میرے پیغمبر نو اللہ دے تمام نبی بھی جاندے پہچاندے نے، تمام فرشتے بھی جاندے پہچاندے نے، اور آپ علیہ السلام نو جنات بھی جاندے پہچاندے نے، حجر شجر بھی جاندے پہچاندے نے، درخت پتھر بھی جاندے پہچاندے نے۔ تسا کہنا دلیل کیے؟ صحیح مسلم دی روایت، راوی دا نام حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر انج کر کے اپنے صحابہ دے نال ایک سفر تے جا رہے، توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے نے، رستے دے اندر میرے سونے نبی نو قضائے حاجت والا معاملہ پیش آ جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم قضائے حاجت کرن واسطے ایک وادی دی طرف ٹر جاندے نے، ایک میدان دی طرف جاندے نے نا، اللہ اللہ، اوتھے جناب کوئی دیوار نہیں، کوئی پتھر نہیں، کوئی اوٹ نہیں، جدے پردے دی اندر بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم قضائے حاجت فرما لین۔ میرے پیغمبر نے کی دیکھے ہے، اس وادی دے کنارے تے دو درخت کھڑے نے، اللہ اللہ، نبی پاک ایک درخت دے قریب جاندے نے، او دی ٹہنی پکڑ کے، او دی شاہ پکڑ کے آقا فرماندے نے، اے درخت میرے نال اللہ دے حکم نال چل پے۔ اے درخت چلنا شروع کر دیندا ہے۔ حضرت جابر بیان کر دے نے، کائنات دے لوگو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے پیچھے اے درخت انج جا رہا ہے جویں مالک دے پیچھے فرما بردار اونٹ چل پیندا ہے۔ میرے آقا دے پیچھے درخت چل پیندا ہے۔ اج دا مسلمان نہیں چلدا، اج دا کلمہ پڑھن والا میرا بھائی نہیں چلدا، پیچھے چلدا ہے اپنی برادری، پیچھے چلدا ہے، پیچھے چلدا ہے اپنے خاندان، پیچھے چلدا ہے اپنی بیگم، پیچھے چلدا ہے اپنے امام تے خطیب دے پیچھے چلدا ہے، نہیں چلدا تے کملی والے مصطفیٰ دے پیچھے نہیں چلدا۔ میرے پیغمبر دی گل درختاں نے منی ہے، اے انسان کیسا ہے؟ اے نبی پاک دی سنت نو ٹکرا دیندا ہے، آپ دی سنت نو نہیں ماندا، آپ دی حدیث نو نہیں ماندا۔ میں کنج مننا تو نبی پاک نو جانیا بھی ہے، پہچانیا بھی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی طرح دوسرے درخت دے قریب جاندے نے، اس نو بھی ٹہنی تو پکڑ کے کہندے نے، میرے نال اللہ دے حکم نال چل پے۔ او درخت بھی چل پیندا ہے۔ میرے محترم بھائیو، جدو دونوں درخت قریب قریب آ جاندے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں دے درمیان اندر بیٹھ جاندے نے۔ آپ فرماندے نے، درختو آپس دے اندر مل جاؤ۔ درخت مل جاندے نے۔ اوے نوجواناں تے مسلماناں، او یارا میں تینوں سوال کرنا چاہنا، اپنا چھوٹا بھائی سمجھ کے معاف کر دیویں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے درختاں نو حکم دیتا، ایک مرتبہ دیتا ہے، آپس اندر مل جاؤ۔ درخت مل گئے نے، پر میں تے تو اج تک نہیں ملے۔ اسی اپنے سکے بھائیاں نال نہیں ملے، اپنے ماپیاں نال نہیں ملے، اپنی برادری نال نہیں ملے۔ اسی رشتہ ناتا توڑ چکے ہیں، ایتھوں تکر اسی حداں چک لینے ہیں، قسماں اٹھا لینے ہیں، میں مر جاواں میرے جنازے تے نہ آویں، میں فوت ہو جاواں میری میت نو ہاتھ نہ لائیں۔ او میرے محترم بھائیو، جیڑا بندہ انج دیاں گلاں کردا ہے، اونے میرے نبی نو جانیا بھی نہیں تے بولو نے آقا نو پہچانیا بھی نہیں۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نو درختاں نے بھی جانیا پہچانے ہے، آپ نو پتھراں نے بھی جانیا پہچانے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال صحابہ کرام نے، آپ چل دے احد پہاڑ تے تشریف لے جاندے نے۔ صحیح البخاری دی روایت، راوی دا نام سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم احد پہاڑ تے تشریف لے جاندے نے، تے احد پہاڑ تے جدو گئے نا، جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بھی نال نے، سیدنا عمر، سیدنا عثمان رضوان اللہ علیہم اجمعین آپ دے نال نے، تے احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے، لرزنا شروع کر دیتا ہے۔ احد پہاڑ تے کپ کپی تاری ہو گئی ہے، اللہ اللہ لرزہ آ گیا ہے۔ میرے آقا نے اپنی ایڈی مبارک
ओहद पहाड़ ते मारी है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ सुबत ओहद, ऐ ओहद रुक जा, ऐ ओहद ठहर जा। मेरे मोहतरम भाईओ ओहद पहाड़ रुक जांदा है, ओहद पहाड़ ठहर जांदा है। अल्लाह अल्लाह ओ यारो ओहद पहाड़ नू नबी पाक ने एक हदीस सुनाई है, असी एक नहीं दर्जनों सुन जाने आ पर नहीं रोकदे। ओहद पहाड़ नू नबी पाक ने एक मरतबा आखिया उस बुत ओहद, ऐ ओहद रुक जा, ते ओहद रुक गया। उदों दा रुकिया, अज तक रुकिया और क़यामत तक रुकिया रहेगा। क्यों? उन्होंने मेरे पैगंबर ने फरमाया उस बुत ओहद, ऐ ओहद रुक जा। ते ओ मुसलमाना नौजवाना मेरे वीरा, मैनू तेनू नबी पाक ने एक मरतबा नहीं दर्जनों बार फरमाया रुक जा, पर असी नहीं रुके। ओहद पहाड़ की लंबाई चौड़ाई 11 किलोमीटर है, साडा कद 6-7 फुट है। ओहद ने आपकी बात मनी है, ओहद रुक गया, असी नहीं रुके। नबी पाक ने फरमाया गाली ना कड्डी, रुक जा, असी नहीं रुके। मैं गीबत करन लगा, पैगंबर फरमाया रुक जा, पर मैं नहीं रुकिया। मैं अपने भाई दी चुगली करन लगा, पैगंबर फरमाया रुक जा, मैं नहीं रुकिया। अल्लाह अल्लाह मैं अपनी जुबान दा गलत इस्तेमाल करन लगा, पैगंबर फरमाया रुक जा, मैं नहीं रुकिया। ओ यारा मैनू तेनू पैगंबर ने फरमाया रुक जा, मैं नहीं रुकिया। अल्लाह अकबर अल्लाह। साडे नालों ते ओहद पहाड़ ही चंगा है, जिन्हें नबी पाक दी एक हदीस सुनी है तो रुक गया, असी नहीं रुके। मेरे मोहतरम भाइयों साडे ते फिर दिल पत्थरां तो भी ज्यादा सख्त हो चुके ने। नबी पाक ने कितनी बार फरमाया रुक जा, भाई दी गीबत ना कर, चुगली ना कर, भैन दा हक ना मार, माँ बाप दी ना फरमानी ना कर, अल्लाह दे नाल शिरक ना कर और सुन्नत दे नाल बिदअत दी मिलावट ना कर। रुक जा, रुक जा, रुक जा, पर असी नहीं रुके। साडे दिल पर यानी पत्थरां तो भी ज्यादा सख्त हो चुके ने। अल्लाह अकबर अल्लाह। सुनन अबी दाऊद दी रिवायत। आखिरी बात मैं अपनी बात नू मुकावा, मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद क्या दियो सल्लल्लाहु मुहम्मद दिया की तारीफा सुनावा। मुँह भी मिठे कर लवो तो सीने च भी ठंड पा लो, मुँह च भी खंड पा लो। अल्लाह अल्लाह। मुहम्मद दिया की तारीफा सुनावा, ओदी काली कमली तो कुर्बान जावा। बड़ा जुल्म मक्के दे जालम कमांदे, बड़ा जुल्म मक्के दे जालम कमांदे। राहां दे विच सन जो कंडे बिछांदे, उन्हां लई भी सोने ने मंगियां दुआवां, उन्हां लई भी सोने ने मंगियां दुआवां। मुहम्मद दियां की तारीफां सुनावां। आइए जरा तवज्जो करना, हजरत जाबर बिन अमर जनाब बयान करते ने, सुनन अबी दाऊद दी रिवायत है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना मुनव्वरा दे एक बाजार विच जा रहे ने। अल्लाह मैनू तुहानू मक्का भी दिखाए तो अल्लाह मदीना भी दिखाए, अल्लाह ऐसे महीने ही दिखाए। अल्लाह अकबर अल्लाह। जेड़े हौली बोलते ने अल्लाह इन्हों जल्द तो जल्द लै जाए। आइए जरा तवज्जो करना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना मुनव्वरा दे एक बाजार विच जा रहे ने। सामने एक मेरे नबी दे यार दा बाग नजर आंदा है, अंसारी सिहाबी दा बाग नजर आंदा है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल और भी सिहाबा कराम ने। आप जनाब उस बाग दे अंदर इंटर हो जाते ने, दाखिल हो जाते ने। सामने की वेखिया, एक ऊंट है, इंज करके दौड़ा होया आ रहा है। आके मेरे पैगंबर दे कदमां मुबारकां दे अंदर अपनी धौन नीवी कर देंदा है, सारा अपना नबी पाक दे कदमां च रख देंदा है। मोटे मोटे आंसू अपनी अखां चों गिराना शुरू कर देंदा है। त्रिप त्रिप आंसू जारी ने। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करया जे, गौर करया जे, मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وسلم نے کی کیتا ہے۔ او میرے محترم بھائیو، او بہناں نو روان والیو سن لو، او ماپیاں نو روان والیو سن لو، او یارو ماڑیاں نو تنگ کرن والیو سن لو، میں جس نبی دا میں تے تو کلمہ پڑھیا ہے او تے روندیاں نو چپ کران آیا ہے، او روندیاں دا تماشا ویکھن نہیں آیا۔ اللہ اللہ، اسی کی کرنے، اسی تماشا وینے ہاں۔ اللہ تعالیٰ مینوں تانوں اس بری عادت کولوں محفوظ فرمائے۔ میرے پیغمبر نے جناب ویکھیا اونٹ رو رہا ہے، جانور رو رہا ہے، آقا نے اپنا دست شوکت اپنا ہاتھ مبارک اونٹ دی کن پٹی تے رکھے ہے، او دے سر تے رکھے، آقا نو چپ کروا رہے نے۔ او یارا جس نبی دا میں تے تو کلمہ پڑھیا ہے او اونٹ نو چپ کروا رہا ہے، او جانور نو چپ کروا رہا ہے، اسی بڈھے ماں باپ نو چپ نہیں کران دے، دکھی بہناں نو چپ نہیں کران دے، اپنے ماڑے بھائیاں نو چپ نہیں کران دے، یتیماں نو چپ نہیں کران دے۔ پر کی اے بات دا اس بات دا پتہ چلیا کہ اسی نبی پاک نو جانیا بھی نہیں، پہچانیا بھی نہیں۔ جیڑا بندہ نبی پاک دی اس بات تے عمل کردا ہے، سنت تے پورا اتردا ہے، انہیں نبی پاک نو جان بھی لے آئے تے انہیں آپ نو پہچان بھی لے آئے۔ نبی پاک نے اونٹ نو چپ کروایا تے فرمایا ایدہ مالک کون ہے؟ ایک صحابی کہن لگا سونیا میں مالک ہاں۔ فرمایا تیرا اونٹ میرے اگے تیری شکایت پیا کردا سونیا، میرا مالک میں تھوں کم زیادہ لیندا ہے، مینوں چارہ تھوڑا پاندا ہے، میرے تو ظلم کردا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اگے شکایت کی تھی اونٹ نے۔ او یار جدو نبی پاک دی حدیث ہوئے، آپ دی سنت ہوئے، پھر سانو اپنا ہر مسئلہ نبی پاک دی حدیث تے سنت تے حل کرنا چاہیے، سانو نبی پاک دی حدیث دی طرف جانا چاہیے۔ اونٹ بھی چل کے گیا ہے، پیغمبر دی طرف گیا ہے۔ اللہ اللہ میرے محترم بھائیو، اور بھی صحابہ کرام نال نے، اونٹ کسے صحابی کول نہیں گیا، اونٹ سیدھا تے ڈائریکٹ گیا ہے، میرے مصطفیٰ دے کول گیا ہے، میرے مرشد پاک دے کول گیا ہے، کملی والے مصطفیٰ دے کول گیا ہے۔ پھر تانوں مننا پئے گا، جانور بھی میرے پیغمبر نو جان دے بھی نے تے بولو آقا نو پہچان دے بھی نے۔ ہر چیز نے، کائنات دے ذرے ذرے نے آپ نو جانیا بھی ہے، پہچانیا بھی ہے۔ اور غزوہ خندق دے موقعہ تے ایک چٹان کئی دنوں تو صحابہ کو ٹوٹ نہیں رہی، بڑی سخت چٹان آ گئی۔ نبی پاک نے فرمایا صحابیو گل کیے، سونے چٹان نہیں ٹوٹ دی پئی؟ تو نبی پاک نے کدال پکڑی ہے، خود اس خندق دے نیچے اترے نے، آپ نے ایک ضرب ماری ہے تے اے چٹان ریزہ ریزہ ہو جاندی ہے، اے چٹان ریزہ ریزہ ہو جاندی ہے، ریزہ ٹھیر بن جاندی ہے۔ اے چٹان نے بھی میرے پیغمبر نو جانیا پہچانے ہے۔ لو آخری بات نوٹ کرو، کعبے نو آن سجایا میرے محمد نے، صلی اللہ علیہ وسلم، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا، ماڑیاں نو سینے نال لایا میرے محمد نے۔ تے حدیثاں دا ترجمہ کیے، اللہ اللہ شجراں بھی آپ نو سلام کیتے نے، حجراں بھی آپ نو سلام کیتے نے، جانوراں بھی چل کے کلام کیتے نے، او جانوراں بھی چل کے کلام کیتے نے، شجراں بھی آپ نو سلام کیتے نے، جانوراں بھی چل کے کلام کیتے نے، روڑاں نو کلمہ پڑھایا، کنکراں نو کلمہ پڑھایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے۔ اللہ دا قرآن فرمایا انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا۔
اللہ کی دعائے جو سنیا جو سنایا ہے اللہ تعالیٰ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے، ایسے مرشد دی ایسے رہبر دی اللہ تعالیٰ جان کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔